عبد المتین اصغر صاحب دوران تقریر انتقال کر گئے. بیگم کوٹ جلسہ ہو رہا سی نا, میری تقریر ہے جو تھے قاری عبد المتین اصغر صاحب دوران تقریر تقریر کر دے اللہ نے پیارے اوتھے جتھے یزانی نے خطاب کیتا سی, جتھے علامہ ظہیر نے خطاب کیتا سی, ایک مرد درویش ہے جو تھے فوت ہو گئے دوران تقریر, مولانا عبد المتین اصغر صاحب فوت ہو گئے, اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے. حضرات عرض کرنا چاہ رہے ہیں, توجہ فرماؤ ذرا, ماں باپ اللہ پاک نے دوویں ہستیاں اپنی شان والیاں بنائیاں, اللہ اکبر کبیرہ, وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے باپ دی عظمت وکھری, بے شک دنیا پانے چھڑکاں پیو دیاں لے ایک ہی چلے جان نالا کیوں دیاں نے, قسمیں کوریاں وچ وی لذت وکھری دنیا پھر لے پیو دی, دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے, دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے. حضرات گل قبر دی دور نہ چلی جائے, ایک روایت او سی, دوسری روایت آندا ہے کہ قبر دے وچ ایک سونا چہرہ آندا ہے, خوبصورت چہرہ, اتنا خوبصورت چہرہ جنوں ویکھ کے دل ٹھر جائے کلیجہ ٹھر جائے. اچھا آ کے قبر والے نو سلام کہندا ہے, میت نو کی کہندا بولو ذرا, سلام کہندا, او وعلیکم السلام کہندا ہے, کہندا حل تعارف نی پہچانے, معرف میں نہیں پہچان سکا, پہچان تے صحیح یار تیرا میرا تعلق بڑا ہے, تیرا میرا رشتہ بڑا ہے. محمد الطاف جنگ والے 18,000 والے ان کے لیے دعا اللہ تعالیٰ ان کو صحت عطا فرمائے. اے کی ہے یار اتنا کچھ نہیں چھڈیا جی. حضرات توجہ میرے وال, سونا چہرہ آ کے کہندا میں پہچانے کہ نہیں, کہندا نہیں پہچانے, کہندا سیاں تے صحیح یار تیرا میرا تعلق بڑا ہے, کہندا نہیں یار پہچان نہیں سکیا. اے سونا چہرہ پتا کی کہندا ہے, انا مالک الصالح میں تیرا صالح عملاں, میں تیرا نیک عملاں, میں تیرا سالے عملا, میں تیرا نیک عملا, اج قبر اندر تیرا دل بہلان آیا, اج قبر اندر تیرا دل بہلان آیا, پتا چلیا لوگو جڑا نیک بندہ ہے او دے واسطے اللہ قبر دیاں ہولناکیاں ختم کر دے گا, جڑا نیک بندہ ہے اللہ قبر دیاں دہشتاں ختم کر دے گا, جڑا نیک بندہ ہے اللہ قبر دیاں دہشتاں وحشتاں ختم کر دے گا, او دے واسطے قبر اللہ ذوالجلال ایک مسحری بنا دے گا, اللہ جنت دی برانچ بنا دے گا, منی جنت بنا دے گا. اللہ اللہ اللہ, جدو دروازہ جنت والا اے دی قبر اندر کھل گیا, جنت دیاں ہواواں وی آن گیاں, جنت دیاں خوشبوواں وی آن گیاں, جنت دیاں ہواواں وی آن گیاں, تے جنت دیاں بولو جنت دیاں ہواواں وی آن گیاں, جنت دیاں خوشبوواں وی آن گیاں. ایویں دنیا تے رولے نہ پایا کر, ایویں دنیا تے جگہ نہ بنیا کر, ایویں دنیا تے ٹوٹ پے نہ بنایا کر, ڈر جا اللہ پاک کولو ڈر جا, اپنی موت دی تیاری کر لے, اپنی آخرت دی تیاری کر لے. اللہ اللہ اللہ, اپنے مالک نو یاد کریا کر, اپنے کریم نو یاد کریا کر, اپنے رحیم نو یاد کریا کر, سونے عمل کریا کر, قبر دیاں تیاریاں کریا کر. کیویں جویں یوسف علیہ السلام نے کیتیاں, دنیا دے بڑے مدو جزر وے, دنیا دے بڑے ڈاؤن اپ ویکھے, دنیا دیاں بڑیاں بہاراں ویکھیاں, لیکن لوگو آخری عمرے دعاواں کی کیتیاں نے, ربی قد اتیتنی من الملک وعلمتنی من تأویل الحدیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ, انت ولی فی الدنیا والآخرہ, توفنی مسلما توفنی مسلما وعلقنی بالصالحین. اللہ سونے تو مینوں بڑا ہی عطا کیتا ہے, خواباں دی تعبیر دیتی, بادشاہی مصر دی عطا فرمائی. اللہ سونے یہ دو چیزاں تو مینوں اپنی مرضی نال دیتیاں, میں تیرے کول منگیاں نہیں سن, اپنی رحمت دے نال عطا کیتیاں نے. اللہ ایک تیجی شے میں مانگنا, توفنی مسلمان, اللہ مینوں دنیا تو لے جائیں مسلمان کر کے لے جائیں, والحقنی بالصالحین,
مسلمان کر کے لے جائیں تے نیکاں دا ساتھ عطا فرمائیں، مسلمان کر کے لے جائیں تے نیکاں دا، بولو یار اللہ جننے آئے نے سب نو نیکاں دا ساتھ نصیب کر، اللہ مینو بھی نیکاں دا ساتھی بنا دی، یا اللہ من میں اسی بڑے گنہگار ہاں، نہ کوئی نمازاں تے فخر ہے، نہ کوئی روزیاں دا مان ہے، نہ کوئی تلاوتاں دا مان ہے، بس مولا تیری رحمت دا ہی مان ہے، کیا دا مان ہے؟ مینو ایک گل یاد آئی رحمت دے مان تو، بابا جی سمسام رحمت اللہ علیہ دے دور دی گل سنا لگا، کھانے کا بچنا بابے بلال تے پہلے سلفی لوگ بہن دے سن، شیخ فتی رحمت اللہ علیہ دی وجہ تو کیونکہ انہوں دا اتھے درس ہوندا سی، او دی وجہ نال علماء دا او مسکن بن گیا موحدین دا، اتھے بہن دے سن، میں بھی اتھے دن بیٹھا، مولانا منظور صاحب حافظہ اللہ بھی، مولانا عبد الرشید مجاہد آبادی لاہور والے اللہ انہوں دی عمر دراز کرو بھی، تے مولانا جہانیہ دے سن بزرگ اتھے خانے کعبے بہن دے سن حنیف مکی، انہیں سانو گل سنائی کہ تو نہیں دراؤ گل سنا ایک بڑی مزائیہ گل سناؤ جی، کہتے بابے سمسام دے دور چنا اے بابے ہوری آن لگے حج تے، کتھے آن لگے حج تے، تے او نا ایک مائی بندرگاہ تے کراچی کھڑی، لاکو دا کبا کادو دا چھوٹا تے سوٹھی ہاتھ وچ پھڑی تے اینج کر کے نا کبی جو کے کھڑی، تے جڑا کولو گزرے وے بچہ مینوں وی لئی جاوے میں اج نوں جانا ہے، وے بچہ مینوں وی لئی جاوے میں حج ایڈا سوکھا ہے، پاسپورٹ ہوندا ہے، ٹکٹ ہوندی ہے، ویزا ہوندا ہے، کوئی شے بھی نہیں، کہندی وے بچیو مینوں لے جاؤ نال میں اج نوں جانا، وے میرے پتراں ورگے ہو میں تانوں، میں اج نوں جانا، او نا بابے سمسام نے کہا یار ادا کوئی دور لائیے، وہ تین چار بابے رل کے نا انہیں کیا اما 15-20 منٹ ادھا گھنٹہ سکون کر لیں گی، تین صندوق چ لمے پاؤن لگے، انہیں کیا پتر کو تو میں سارا دن ہی پی رہا گی جیسے مجھے لے جاؤ، ایک وہ نہیں کیتا صندوق چ کٹ لے مورے، صندوق چ کی کیتا ڈاکٹر صاحب سمجھ آ رہی، صندوق چ کٹ کے نا مورے تے اما نو صندوق چ پا لیا انہوں نے، اتوں کنڈا لا کے تالا بند کرتا، وہ جہاز چ بوکا چھڈیا، جدو جہاز ٹریا نا مہاراجا پانی تو تھوڑا جا دور ہویا، تلاشی شروع ہو گئی، ہاں بھائی یہ کس کا ہے، جی یہ میرا ہے، یہ کس کا ہے، جی میرا صندوق ہے، اے کہندا ہے میرا، او جڑا موریاں والا دا مالک ہی کو نہ بنے، او جڑا پوچھے ہویا ایک صندوق کہندا ہے، اس کا پتہ نہیں کہندا ہے، انہیں جا کے افسر نال گل کیتی، جناب ایک صندوق پہ وچ موریاں نے سوراخ نے، دا مالک ہی کوئی نہیں، اتنے لکھا بھی کوئی نہیں، انہوں نے کہا جاؤ اس کا تالا توڑو، انہیں تالا توڑیا تے وچوں ایتل کرسی پڑھ دی اما نکلی، لے گیا اپنے افسر کو صندوق چ مائی نکلی، وہ مائی کون ہے پیار دے کہ بچیا میرے پتر ورگا ہے میں حج نو چلی ہاں تیرے واسطے دعا کراں گی مینوں کچھ نہ آکھی، وہ بندہ ہسے پیا بھی تیرا پاسپورٹ کتنے، انہیں کہا کوئی نہیں، ٹکٹ کتنے کوئی نہیں، ویزا کتنے، وہ بندے بڑے حیران، افسر بڑا حیران، ویکھی تماشا ہے، انہیں ویکھیا بھی پانی کنارہ پیچھے رہ گیا ہے، ہن ایک عورت دی خاطر جہاز موڑا گے، اتنا تیل کھپاواں گے، چلن دیو جان دیو مائی نو، وہ مائی پہنچ گئی جدے، جدے کسی نال منت اللہ کر کے اٹھتے بہ کے چلی گئی مکے، تے بیت اللہ دا طواف ہی کرے، سبحان اللہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اللہ اکبر، تے بابے سمسام دا گروپ آ گیا، او مائی آ گئی ہیں، وے پتر تسی کاغتاں نال آئے میں اودی رحمتاں نال آئی ہاں، تسی کاغتاں نال آئے میں اودی ہاں، او گل تے اودی رحمتاں نال بننی ہے، اج مالک تو دعا کر لو اللہ اپنی رحمت شامل حال کر دے، اپنی رحمت، میں پھر دعا گو ہاں اللہ تعالیٰ بزرگ جماعت مولانا محمد رمضان شاکر صاحب اللہ انہاں دی محنتاں قبول فرمائے، قاری محمد رفیق صاحب اللہ انہاں دی محنتاں قبول فرمائے، اور مسجد دے جتنے نمازی نے اللہ تعالیٰ سب نو اجر عظیم عطا فرمائے، ڈاکٹر محمد رفیق صاحب اور انہاں دی اہلیہ جو کہ دار فانی تو رخصت ہو گئیاں، اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے، اور مولا کریم ڈاکٹر صاحب نو اور پورے خاندان نو
بلند حوصلہ صبر جمیل عطا فرمائے، فقیران آئے صدا کر چلے، خوش رہو شام کو ٹھیو ہم مسافر ہیں دعا کر چلے، وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ پائی بوٹے دی والدہ واسطے دعا کرنا بیوار جی، ہاں جی ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں او لبنی، او ویرا ماں نہیں او لبنی، جی ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی، روئے گا پچھتائیں گا جے دل ماندا دکھائیں گا۔ توجہ فرماؤ، توجہ فرماؤ نوجوانوں، روئے گا پچھتائیں گا جے دل ماندا دکھائیں گا، غماں تو سر چھپاون لئی، غماں تو سر چھپاون لئی، کتے وی تھاں نہیں او لبنی، کتے وی تھاں نہیں او لبنی، بنج ٹر گئی اے قبر اندر او ویرا ماں نہیں او لبنی، او ویرا ماں نہیں او لبنی، ایہو جئی ٹھنڈی تے مٹھڑی کتے بھی چھاں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی، جدوں دنیا ستائے گی ماں پھر یاد آئے گی، جدوں دنیا ستائے گی ماں پھر یاد آئے گی، قبر تے جا کے روئے گا، قبر تے جا جا روئیں گا، اگوں پھر ہاں نہیں او لبنی، اگوں پھر ہاں نہیں او لبنی، جے ٹر گئی اے قبر اندر او بندیا ماں نہیں او لبنی، او ویرا ماں نہیں او لبنی، ایہو جئی مٹھڑی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں او لبنی۔